اے 4 دن کوڑی دنیا دھوکھا نہ کھاویں تو کتوں تو آیا لمی سوچ دوڑاویں تو آ کے اتھے ایویں بھول نہ جاویں تو اے زندگی ہمیشہ رہنی نہیں وہ وقت قریب آئے جھوٹ نہ جان تو کتھے نساتھی تیرے مار دھیان تو مریانو بیکھ جا کے قبرستان نو اج پینی نمانے تھاؤ تھائیں جان والا میں لیندی پیش نہیں جامدی زبان تھتھلاوی ستی گل نہیں آمدی بدل گئی آنکھ وچوں چٹی دش آمدی زندگی امید کوئی نہیں اکھان تاڑی لائی تے ہویاں حیران نے چہرے تے زردی ورتی حال ویران نے موت نے سینت ماری السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گوری الحمدللہ گوری نہیں پتا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
فقد فاز فوزا عظيما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وقال النبي صلى الله عليه وسلم كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. ہر شب بھی ہم کو شناختا احکم الحاکمین کی ذات گرامی کے لیے درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی پر. سامعین محترم، کائنات کے اندر کوئی بھی بندہ ایسا نہیں، کوئی بھی ہستی ایسی نہیں کہ جس سے کوئی نہ کوئی گناہ سرزد نہ ہوتا ہو. ہر بندہ گنہگار، ہر بندہ نافرمانی کرنے والا، نہ چاہتے ہوئے بھی انسان سے نافرمانیاں ہو جاتی ہیں، گناہ ہو جاتے ہیں. اور اگر گناہوں سے مبرہ کوئی ہستیاں ہیں تو وہ انبیاء کرام علیہم السلام کی ہستیاں ہیں. ان سے گناہوں کا ہونا محال ہے، ان سے گناہ نہیں ہو سکتے. اور سب سے بہترین گناہگار، گناہ کرنے والا وہ شخص ہے جو گناہ کرنے کے بعد اپنے گناہ کے اوپر اڑتا نہیں ہے، گناہ کے اوپر اصرار نہیں کرتا، بلکہ اپنے گناہوں کی اللہ سے معافی مانگتا ہے. اور آج ہمیں اللہ رب العزت نے یہ موقع دیا ہے، رمضان المبارک کی مقدس ساعتیں، رمضان المبارک کا یہ مقدس مہینہ جس کے چند ایام ہمارے پاس ابھی باقی ہیں، اور ان ایام کے اندر اپنے اللہ کی طرف رجوع کریں، اپنے اللہ کی طرف گڑ گڑائیں، اپنے گناہوں کی معافی مانگے، اللہ تبارک و تعالیٰ کے سامنے روئیں، التجائیں کریں، کیونکہ ابھی وہ ایام باقی ہیں. اور نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم کی روایت 2759 نمبر روایت، ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، آقا علیہ السلام نے فرمایا، ان اللہ عز وجل یبسط یدہ باللیل لیتوب مسیء النہار، کہ اللہ رب العزت ہر رات اپنا ہاتھ پھیلاتے ہیں تاکہ دن کو گناہ کرنے والا انسان، سارا دن غلطیاں کرنے والا، نافرمانیاں کرنے والا میرا بندہ رات کو بستر پہ آئے اور اپنے گناہوں کی مجھ سے معافی مانگ لے، میں اس کے گناہوں کو معاف کر دوں. اور فرمایا وَيَبْسُطُ يَدَهُ بِالنَّهَارِ لِيَتُوبَ مُسِيءُ اللَّيْلِ، اللہ رب العزت دن کے وقت بھی ہاتھ پھیلاتے ہیں. اور یہ اللہ تبارک و تعالیٰ امید کرتے ہیں کہ میرا کوئی گناہ گار بندہ جس نے رات کو کوئی گناہ کیا، رات کی تاریکی کے اندر ڈاکہ جنی کر بیٹھا ہے، رات کی تاریکی کے اندر چوری کر لی،
رات کی تاریکی کے اندر کوئی برائی والا کام کر لیا، رات کو گناہ کر لیا، چھپ کر گناہ کر لیا، اللہ فرماتے ہیں دن کے وقت اللہ ہاتھ پھیلاتے ہیں اور فرماتے ہیں رات کو گناہ کرنے والا کوئی بندہ آئے اور مجھ سے معافی مانگ لے، میں اس کو معاف کر دیتا ہوں۔ یہ تو مہینہ ہی بخشش کا مہینہ ہے۔ اللہ تبارک و تعالی ہزاروں کے حساب سے جہنم سے اپنے بندوں کو آزاد کر رہے ہیں، اور خاص طور پر یہ عشرہ جس کے آخری ایام چل رہے ہیں، اس عشرے کے اندر اس کو تو اللہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جہنم سے آزادی والا عشرہ کہا ہے کہ ہر روز اللہ تبارک و تعالی ہزاروں کی تعداد کے اندر جہنم سے لوگوں کو آزاد کرتے ہیں، اور اللہ ہمیں بھی یہ کہہ رہے ہیں۔ اور یہ توبہ کا دروازہ قیامت کی دیوار تک، قیامت کے آنے سے پہلے تک کھلا ہوا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت زر بن حبیش رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، ترمذی کے اندر روایت موجود ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان اللہ عز وجل جعل بالمغرب بابا، اللہ رب العزت نے ایک دروازہ مغرب کی جانب بنایا ہے، ایک دروازہ مغرب کی جانب رکھا ہے، فرمایا عرضہ مسیرۃ 70 عاما للتوبۃ، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اس دروازے کی لمبائی اتنی ہے کوئی بندہ 70,000 سال چلتا رہے اس کی لمبائی ختم نہیں ہوتی، اتنا بڑا اللہ نے توبہ کا دروازہ رکھا ہے۔ اور فرمایا لا یغلق، وہ دروازہ بند نہیں ہوتا حتی تطلع الشمس من مغربها، یہاں تک کہ سورج جو ہے وہ مغرب سے طلوع ہو جائے، یعنی قیامت آ جائے۔ قیامت کے آنے سے پہلے اللہ نے توبہ کا دروازہ کھولا ہے، اور اتنا بڑا ہے کہ 70 سال کی مسافت سے بھی وہ ختم نہیں ہوتا۔ آئیے اللہ سے گڑ گڑا کر روئیں، التجائیں کریں، اللہ سے معافی مانگے، اپنے گناہوں کی توبہ کریں۔ اللہ تو تیار بیٹھے ہیں کہ میرے بندے اپنے گناہوں کی معافی مانگے، میں ان کے گناہوں کو معاف فرما دوں۔ سورہ زمر کے اندر آئیے اللہ رب العزت نے کیا اعلان فرمایا، الہ العالمین نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ کائنات دیو لوگو، اے میرے بندیو، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، جڑے بندے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے، جڑے بندے اپنی جاناں تے نال زیادتیاں کر بیٹھے نے، گناہ کر بیٹھے نے، غلطیاں کر بیٹھے نے، اللہ خالق کائنات نے اعلان فرمایا لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا، بلکہ اپنے گناہاں دی چادر پھیلا کے، اپنے ہاتھ اپنے رب دے سامنے پھیلا کے اللہ دے کولوں دعاواں کرنیاں نے، اللہ دے کولوں معافیاں منگنیاں نے، اللہ رب العزت دے سامنے گڑ گڑانا ہے، رونا ہے، سجدے دے اندر جا کے، رکوع دے اندر جا کے، قیام دی حالت دے اندر اللہ دے سامنے اپنے سوال دستے دراد کرنے نے۔ الہ العالمین نے فرمایا اور یہ اتنی عظیم سنت ہے، توبہ کرنا، اپنے گناہوں دی معافی منگنا، اللہ رب العزت دی انبیاء دی اتنی عظیم سنت ہے کہ حضرت آدم علیہ السلام جدوں انہاں دے کولوں غلطی ہو گئی، گناہ سرزد ہو گیا، اللہ دے کولوں دعاواں کردے نے، التجاواں کردے نے، یہ کوئی آڑ والی بات نہیں، گناہ دا ہو جانا، غلطی دا ہو جانا، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا اے میری امت دے لوگو یا ایھا الناس لو لم تذنبوا، اگر تسی گناہ نہیں کرو گے، اگر تسی غلطی نہیں کرو گے، لذهب اللہ بکم، اللہ رب العزت تانوں ختم کر دیں گے، اللہ رب العزت تانوں لے جان گے۔ اور فرمایا والا جاء بقوم یذنبون، اللہ ایسے لوگ اس دنیا تے پیدا کرن گے، اللہ ایسے لوگ اس دنیا تے بھیجن گے، فیستغفرون، جڑے لوگ گناہ کرن گے، فیستغفرون اللہ، اللہ دے کولوں دعاواں کرن گے، اللہ دے سامنے گڑ گڑان کے، اللہ دے
सामने इस्तिगफार करनगे, अपने गुनाहां दी माफी मंगणगे, फयगफिरु लहुम, अल्लाह उन्हां लोगां नूं माफ फरमा देंगे। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, अगर गुनाह करो, तुसी गुनाह नहीं करोगे, अल्लाह तबारक व तआला तानू खत्म करके ऐसी कौम इस दुनिया के ऊपर नाज़िल कर देंगे जेड़े गुनाह करके अल्लाह दे कोलों तौबा करेंगे, गुनाह करके अल्लाह दे कोलों माफियां मांगेंगे। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, माफी वाला अमल, तौबा वाला अमल, अल्लाह के सामने गिड़गिड़ाना, अल्लाह के सामने रोना, अपने गुनाहां दी माफी मांगना अल्लाह को इतना पसंद है, इतना पसंद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मिसाल दे के समझाया। आपने फरमाया, जेवे कोई बंदा जंगल बियाबान के अंदर सफर करता पिया है, एक ही सवारी उस बंदे दे कोल मौजूद है, जेदे ऊपर ओदा राशन पानी, ओदी जिंदगी दा बाकी है, उस जिंदगी ओदे राशन पानी ते बाकी है। वो बंदा जंगल के अंदर सफर करता है ते अचानक उस बंदे की सवारी गुम हो जाती है ते वो बंदा परेशान हो जाता है, अपनी सवारी ढूंढता है, मिलती नहीं, थक हार के परेशान होके एक दरख्त के नीचे आके बैठ जाता है ते अल्लाह दे सामने गिड़गिड़ांदा रोंदा दुआवां करदा है ते एदियां रोंदियां रोंदियां अख जेड़ी है लग जाती है, नींद आ जाती है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह फरमांदे ने हदीसे कुदसी है, एक बंदा अचानक उठदा है ते एदी सवारी इस बंदे दे सामने मौजूद है, इस बंदे दा खाना इस बंदे दे सामने मौजूद है, इस बंदे दा पीना इस बंदे दे सामने मौजूद है। अचानक सवारी मिल जाती है, अल्लाह दे कोलों दुआ करदा है, सवारी मिल गई ते वो बंदा खुशी दे अंदर इतना खुशी हो जाता है कि अपनी ज़बान दे अंदर अल्फाज भी सीधे अदा नहीं करता ते कहता कि ये अल्लाह सोनिया तू मेरा बंदा है ते मैं तेरा खालिक हां। वो खुशी दे अंदर आके ना ये अल्फाज क्या कहता है, अल्लाह दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, जिन्ना कुछ इस बंदे को खुशी होती है, अल्लाह रब्बुल इज्जत को इस बंदे दे नालों भी ज्यादा अपने उस बंदे ते खुशी होती है जेड़ा गुनाह करके अल्लाह दे कोलों माफी मांग लेंदा है, अल्लाह दे कोलों तौबा कर लेंदा है, माफी मांग लेंदा है। हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम गलती हो गई, खुदाई हो गई, कौम दे हक अंदर बददुआ कर देती, अल्लाह दा आर्डर आउं तो पहले पहले, अल्लाह दा हुक्म आउं तो पहले पहले अपनी कौम दे हक अंदर बददुआ कर बैठे ने हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम। कुर्बान जावा, फिर अल्लाह तबारक व तआला ने हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम को मछली दे पेट अंदर कैद कर देता है। कुर्बान जावा, गलतियां होंदियां ने, कुताहियां होंदियां ने, कमियां होंदियां ने, नाफरमानियां हो जांदियां ने, लेकिन नाफरमानी ते अड़ जाने वाला बंदा गुनाहगार बंदा है। लेकिन जेड़ा बंदा गलती करन तो बाद माफी मांग लेंदा है, वो बंदा गुनाहगार बंदा नहीं है, वो बंदा रब दा प्यारा है, वो बंदा रब दा महबूब है। इन्नल्लाह युहिब्बुत तव्वाबीन व युहिब्बुल मुततहिरीन। अल्लाह को वो बंदा इतना पसंद है, अल्लाह उस बंदे नाल प्यार करते ने, मोहब्बत करते ने जेड़ा बंदा गुनाह करके अल्लाह दे कोलों माफी मांग लेंदा है। कल कुर्बान जावा, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों गलती हो गई, नाफरमानी हो गई, अल्लाह ने सजा दी, मछली दे पेट अंदर कैद कर देता है। हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम को पता चलिया, वाकया लंबा है, पूरा डालिया गया, हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम दे खिलाफ निकल आया, मछली दे पेट अंदर चले गए ने, अपनी गलती का एहसास होया। अल्लाह के हुक्म तो पहले मैं अपनी कौम दे हक अंदर बददुआ कर बैठा हां, अल्लाह नूं पसंद नहीं आई, अल्लाह नूं चंगी नहीं लगी, ओ यूनुस नबी मेरे बंदियां दे हक अंदर तो बददुआ कीती है। हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम नादिम हो गए, पशेमान हो गए ते मछली दे पेट अंदर हुई, अल्लाह दे कोलों इंतजाम कर दे रहे थे, आंदे की ने ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह सोनिया तेरे तो इलावा गलतियां को माफ करने वाला कोई नहीं, अल्लाह सोनिया जुल्म कर बैठा हां, अल्लाह सोनिया नाफरमानी कर बैठा हां, अल्लाह हो जो गई है, अल्लाह माफियां दे दे, अल्लाह माफ कर दे। अल्लाह ने अपने पैगंबर यूनुस अलैहिस्सलातु वस्सलाम को भी माफ कर देता। कुरान जामा, हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम गलती हो गई, नाफरमानी सादत हो गई, अल्लाह दे कोलों
ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ سونیا غلطیاں ہو چکیاں نے، اللہ سونیا ظلم اپنی جاناں تے کر جو بیٹھے ہیں، اللہ سونیا کمیاں ہو گئیاں نے، نافرمانیاں کر بیٹھے ہیں، لیکن اللہ تیرے تو علاوہ معاف کرنے والا کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ معافیاں دینے والا کوئی نہیں۔ قربان جاواں اللہ نے حضرت آدم علیہ السلام دیاں دعاواں نوں بھی شرف قبولیت عطا فرمایا۔ قربان جاواں اللہ تے آندے نے میرے دربار اندر آؤ، ایک پشیمانی والا معاملہ ہی کوئی نہیں۔ اوے اپنے رب دے دربار اندر آنا جے، اپنے رب کولوں معافی منگنی جے، کسے چودھری کولوں یا کسے وڈیرے کولوں معافی نہیں منگن لگے جیڑا تانوں شرم آ رہی ہے، اپنے رب دے کولوں معافیاں منگدے سنگیاں نہ کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں کتنی بڑی ہستی ہے میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام دی، تے آقا علیہ السلام فرماتے ہیں یا ایھا الناس توبوا الی اللہ، اے کائنات دے لوگو اللہ دے کولوں معافیاں منگیا کرو، اللہ دے سامنے گڑ گڑایا کرو۔ آپ نے فرمایا انی اتوب الیہ فی الیوم مئۃ، آقا علیہ السلام فرماتے ہیں اوے میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات رب دے کولوں روزانہ 100 مرتبہ اپنے گناہاں دی معافی مانگ کے اپنے بستر تے سونا۔ اوے کائنات دے لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہستی آپ دی ذات کیڑی ذات ہے جنہاں دے کولوں غلطی دا ہونا تے دور دی بات ہے، کدی غلطی دا سوچ بھی نہیں آ سکدا۔ قربان جاواں جنہاں دے بارے آقا علیہ السلام دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات ایسی ذات ہے جنہاں دے کولوں غلطی نہیں ہو سکتی، اگر غلطی ہو بھی جائے اللہ فرماندے نے سونیا میں تہاڈیاں پہلیاں غلطیاں بھی معاف فرما چھڈیاں نے، آن والی زندگی دے اندر بھی اگر کوئی غلطی ہوئے گی، اگر کوئی کمی ہوئے گی تے میں اللہ نے معاف کر دیتی ہے، لیکن اس دے باوجود بھی میرے مصطفیٰ کریم آقا علیہ السلام جڑے نے ایک دن دے اندر 100 مرتبہ توبہ کر دے نے، گناہ کوئی نہیں، غلطی کوئی نہیں، بلکہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو مصلی تے دیکھنا، نماز پڑھدے ہیں دیکھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنی لمبی عبادت کر دے نے، اتنے لمبے رکوع کر دے نے، اتنے لمبے سجود کر دے نے کہ آقا علیہ السلام دے کھلوتیاں پیر سر جاندے نے، پاؤں مبارک تے فرما جاندے نے، تے سیدہ اماں جی عائشہ فرماندیاں نے سونیا اینی عبادت کرن دی لوڑ کیڑی ہے، اینی مشقت کرن دی لوڑ کیڑی ہے، اللہ نے تواڈے گناہ تے ویسے ہی معاف فرما دیتے نے، اللہ نے تہاڈیاں غلطیاں تے ویسے ہی معاف فرما دتیاں نے۔ سونیا پھر اینے لمبے قیام، سونیا پھر اینے لمبے رکوع، سونیا پھر اینے لمبے سجود، ایدی وجہ کی ہے آقا علیہ السلام فرماندے نے عائشہ افلا اکونا عبدا شکورا، اے میری پیاری عائشہ جس اللہ نے مینوں اے نعمتاں عطا فرمائیاں نے، مینوں اے فضیلتاں عطا فرمائیاں نے، کیا میں اس اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں؟ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور میری تیری کیفیت کی ہے 70 سال ہو گئے نے گناہاں دے اندر اگے تو اگے بڑھ رہے ہیں، اور جناب دن دا کوئی بھی لمحہ ایسا نہیں، زندگی دا کوئی بھی حصہ ایسا نہیں، بچپن تو بعد لڑکپن، جوانی، پھر بڑھاپا، کوئی بھی عمر دا حصہ اٹھا کے دیکھ لو، کوئی بھی اپنا دل کٹ کے دیکھ لو، اپنا محاسبہ کر کے دیکھ لو کہ کسی گھڑی اندر تہاڈے کول گناہ نہ ہویا ہوئے، کوئی اللہ دی نافرمانی نہ ہوئی ہوئے، لیکن پھر بھی ساڈیاں تہوڑاں دے اندر سڑیے، پھر بھی اسی رب دے سامنے جھکدے نہیں، پھر بھی اسی اپنے گناہاں دی معافی نہیں منگدے، پھر بھی اسی اللہ دے کولوں توبہ استغفار نہیں کردی، کیوں؟ کس واسطے؟ حالانکہ غلطی ہر بندہ صبح تو لے کے شام تک پتہ نہیں کنیاں غلطیاں کرتا ہے۔ اگر کوئی بندہ اپنی ڈائری بنائے نا صبح تو لے کے شام تک اپنے گناہاں دی لسٹ بنائے تے وہ بندے کو گنتی شام تک بھول جائے گی جنیاں غلطیاں تے جنیاں کمیاں تے کوتاہیاں نافرمانیاں، ان
شان کرتا ہے لیکن پھر بھی اللہ کے سامنے آ کے گڑگڑاتا نہیں، پھر بھی ساری قوم کے اندر شریعہ ہے، اسی رب کے سامنے جھکنا گوارا ہی نہیں کرتے۔ وہ نماز نہ پڑھنا، گناہ کرنے کے باوجود نماز نہ پڑھنا، معافی نہ مانگنا، یہ تو ہم اندر شریعہ نہیں تے ہو گئی ہے بات ہے۔ روزہ نہ رکھنا، نیکی والے عمل نہ کرنا، صدقہ خیرات نہ کرنا، وہ اینو ہی تے کہندے نے کہ تو ہم اندر شریعہ ہے، آکڑ ہے تیرے اندر، تکبر ہے، غرور ہے، غلطیاں بھی کرتا ہے، کمیاں بھی کرتا ہے، کوتاہیاں بھی کرتا ہے، نافرمانیاں بھی کرتا ہے، ہو جاندیاں نے، لیکن او دا حل بھی اللہ نے رکھا ہے کہ معافی بھی مانگ لیا کرو، آگے اللہ کے دربار اندر معافی بھی مانگو۔ اللہ تبارک و تعالی نو اپنے بندے نال اتنا پیار ہے، اللہ دے نا اپنے بندے نو معاف کرن دے بہانے لبدے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت کا دن ہوئے گا، اللہ تبارک و تعالی ایک بندے کو بلان کے، مسلم کی روایت ہے، اللہ تبارک و تعالی اس بندے کو نا اپنی بغل کے اندر لے جان گے، جنہوں سے کہتے ہیں نا بغل کے اندر لے جان گے، کہ اللہ تبارک و تعالی اس بندے دا دفتر، اس بندے دے گناہ جڑے نے رجسٹر جڑا ہے کھول کے وہ دے سامنے رکھ دیں گے، تے اللہ فرمان کے میرے بندے آ گناہ کیتا ہی، اللہ نے پردہ کیتا ہے، اللہ نے اپنی بغل اندر لے آئے، ہے بھی بندہ گناہگار ہے، اللہ فرمان کے میرے بندے آ گناہ کیتا ہی، اللہ جی یہ گناہ کیتا ہے، آوی کیتا ہی، اللہ جی اے بھی کیتا ہے، آوی کیتا ہی، اللہ جی اے بھی کیتا ہے، اللہ رب العزت گناہاں دی لسٹ گنواندے جا رہے ہیں، اے بندہ مندا جا رہا ہے، اپنے گناہاں نو ہن تسلیم کرنے چارہ کار کوئی نہیں، کیونکہ اگر زبان تو انکار کرے گا ہاتھ گواہی دیں گے، اگر جناب ہاتھ انکار کریں گے پیر گواہی دیں گے اور زمین گواہی دے گی، پتہ جو ہے کہ چارہ کار کوئی نہیں، مرنا ہی رہنا ہے۔ اللہ کی سارے گناہ کیتے نے تے اللہ تبارک و تعالی فرماندے نے ہن چاہنا کیے اللہ تیری رحمت دا طلبگار ہاں، اللہ تیری رحمت دی امید ہے مجھے باقی ہے، تے اللہ تبارک و تعالی کہیں گے جا پھر میرے بندے میری جنت دے اندر داخل ہو جا، اتنا پیار ہے اللہ کو اپنے بندے نال، تے اللہ پھر اپنے بندے دے گناہاں دا پردہ جڑا ہے انہوں فاش بھی نہیں کرتے، اپنی بکل دے اندر لے کے اپنی کش دے اندر لے کے اللہ تبارک و تعالیٰ دے گناہاں دے پردے پائے نے۔ اوے کائنات دیو لوگو، اوے مسلمانہ دے جناب عیبانو ٹٹول کے ستا پنڈا ٹنڈورا پٹن والے ہو، انہاں دے ایک ایک عیب نو لب کے لوگاں دے سامنے تشہیر کرنے والے ہو، لوگاں دے سامنے اس بندے کو ذلیل کرنے والے ہو، اور جس بندے دے کولوں گناہ ہو جاندے سرزد تسی اودے جھنڈے لاؤندے پھردے جے، آؤ میرے رب دی سنت کی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس بندے دا قیامت والے دن بھی پردہ رکھن گے جڑا بندہ گناہ کر کے رب دے دربار اندر گیا ہوئے گا۔ میرے اللہ دی سنت کی ہے اور مسلمان دی سنت کی ہے، مسلمان دا طریقہ کی ہے کہ اپنے بھائی دے گناہ لے کے تشہیر کرنا، اودے جھنڈے لگانا، اگر کسی دا کوئی عیب میری گیا ہے، اگر کوئی کسی دا عیب لب بھی گیا ہے تے اودے تے پردہ پوشی کر دیا کرو۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسی دے عیب تے گناہ دی پردہ پوشی کرتا ہے نا وہ لوگوں دے سامنے تشہیر نہیں کرتا، اللہ تبارک و تعالیٰ کل قیامت والے دن اس بندے دے گناہاں دی پردہ پوشی کریں گے۔ تے جڑا بندہ، اور دوسری بات بھی آقا علیہ الصلوۃ والسلام نے نال فرمائی ہے، جڑا بندہ اپنے کسی مسلمان بھائی دا گناہ دیکھ کے اودی غلطی دیکھ کے اودی کمی کوتاہی دیکھ کے لوگوں دے سامنے تشہیر کرتا ہے، لوگوں دے سامنے بیان کرتا ہے، بڑا چڑھا کے بیان کرتا ہے، مرچ مسالہ لگا کے بیان کرتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر وہ بندہ انتظار کرے، اپنی زندگی کے اندر انتظار کرے، وہ بندہ اتنی دیر تک مرے گا نہیں جتنی دیر تک اللہ تبارک و تعالیٰ اس بندے دے گناہاں دی تشہیر دنیا دے سامنے نہیں کر دیں گے۔ اور فرمایا اگر بند کمرے دے وچ بیٹھ کے کوئی بندہ گناہ کرے گا اللہ اس گناہ دی تشہیر کر دیں گے جڑا اپنے مسلمان بھائی دے عیب لوگوں دے سامنے بیان کرتا ہے، انہاں دی کمیاں کوتاہیاں بیان کرتا ہے، پردہ پوشی کریا کرو، اللہ تبارک و تعالیٰ دی سنت تے عمل کریا کرو۔ اللہ تبارک و تعالیٰ نو اپنے بندے نال اتنا پیار ہے، اللہ رب العزت اپنے بندے نو اتنی محبت نال دیکھدے نے، جڑا بندہ توبہ کردا ہے اللہ رب العزت آسمان تو اعلان کردے نے، اللہ فرماندے نے میں اس بندے دے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینا وا۔ فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اللہ اس بندے دے گناہاں نوں نیکیاں دے اندر بدل دیں گے، نیکیاں دے اندر تبدیل کر دیں گے۔ فرمایا نیکیاں دے اندر تبدیل ہی نہیں کریں گے بلکہ فرمایا الا من تاب وآمن وعمل صالحا فاولئک يدخلون الجنة ولا يظلمون شيئا۔ اللہ تبارک و تعالی اس بندے دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر کے اس بندے نوں اپنی جنت دا وارث بنا دین گے۔ اے خوشخبریاں انہاں لوکاں واسطے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف ونہون عن المنکر۔ جڑے لوگ اللہ دے کولوں توبہ کردے نے، اللہ دے سامنے گڑ گڑاندے نے، اللہ دیاں حمداں بیان کردے نے، اللہ دیاں تعریفاں بیان کردے نے، اللہ دے سامنے سجدے ریز ہوندے نے، اللہ دے سامنے رکوع کردے نے، اللہ فرماندے نے اے لوگ بشر المؤمنین، انہاں لوکاں واسطے اللہ نے خوشخبریاں رکھیاں نے۔ اللہ انہاں لوکاں دے واسطے خوشخبریاں رکھدے نے جڑے لوگ اللہ دے سامنے اپنے گناہاں دی معافی منگدے نے، اپنے گناہاں نوں اللہ دے سامنے پیش کر کے روندے نے، گڑ گڑاندے نے، قربان جاواں اللہ دے سانوں معاف کرن دے بہانے لبدے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر لوگاں دے کولوں غلطی ہو جاندی تے بے چین ہو جاندے، تڑپ جاندے، روندے کرلاندے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے آ کے اپنے گناہ پیش کرتے۔ حضرت جناب ماعز اسلمی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے، بڑے پیارے صحابی نے، غلطی ہو گئی ہے، برائی کر بیٹھے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ کے آندے نے سونیا گناہ ہو گیا ہے، سونیا برائی کر رہی ہے، طہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مینوں گناہ تو پاک کر دیو، مینوں گناہ تو پاک کر دیو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ ماعز نو دیکھو کتے نشے دی حالت دے اندر تے نہیں یہ بات کر رہا، ماعز نو دیکھو ادا دماغی توازن درست ہے کہ نہیں درست۔ اللہ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ ماعز نو چیک کرو دیکھو۔ صحابہ نے دسیا اللہ کے پاک پیغمبر ماعز بالکل ٹھیک ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ مدینے دے چوک اندر کڑا نکال کے ماعز نو رجم کر دیو۔ صحابہ اکرام نے کنکر مار کے پتھر مار کے حضرت ماعز کو رجم کر دیتا۔ پھر لوگوں نے اندر بات مشہور ہو گئی، لوگوں نے نا دو گروہ بنا لے۔ ایک گروہ ہوتا ہے کہ ماعز کتنا خوش قسمت انسان ہے کہ توبہ کر کے اس دنیا تو گیا ہے، گناہوں تو پاک ہو کے گیا ہے، رب دی جنت دا مہمان بن گیا ہے۔ کہ دوسرا گروہ ہوتا ہے ماعز بدبخت انسان ہے، گناہ کرتا دنیا تو چلا گیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو ایک گلاں پہنچ گئیاں، آقا علیہ الصلوۃ والسلام کو خبر پہنچ گئی ماعز دے بارے میں ایسی گفتگو لوگ کر رہے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام آئے، آ کے صحابہ کرام کو درس دیتا اور فرمایا اے میرے صحابہ لقد تاب توبۃ لو قسمت بین الامۃ لوسعتهم۔ اے میرے صحابہ میرے ماعز نے ایسی اللہ دے کولوں توبہ کیتی ہے، ایسی اللہ دے کولوں معافی منگی ہے۔ اے میرے صحابہ اگر پوری امت دے اندر انہاں دی معافی نو تقسیم کر دیتا جائے، انہاں دی توبہ نو تقسیم کر دیتا جائے تے انہاں دی توبہ دی وجہ تو اللہ پوری امت نو بخشش عطا فرما دے۔ ایسی توبہ کیتی ہے، ایسے اپنے گناہاں دی معافی منگو، اللہ دے سانو معاف کر دے۔ بہانے لگتے نے معاف کر دے، بہانے تلاش دے قربان جاواں۔ جڑا اللہ 100 بندے دے قاتل نو معاف کر دیندا ہے، میرے تے تیرے گناہ ہی بڑے تھوڑے نے۔ 100 بندے دا قتل کرنے والا میرے رب دے دربار اندر آئے، گڑ گڑائے، روئے، التجا کرے، اللہ او دے گناہاں نو معاف فرما دے۔ اوے کائنات دے لوگو اللہ دی ذات تے او ذات ہے، اللہ دی ہستی تے او ہستی ہے۔ اوے رمضان المبارک دا مقدس مہینہ آخری ایام چلتے پے نے، آؤ رب دے سامنے اپنے گناہاں دیاں معافیاں منگ لئیے، اللہ دے سامنے گڑ گڑا لئیے، اللہ دے سامنے رو لئیے۔ ہو سکتا ہے کہ رمضان دا مہینہ بعد اندر ساڈی زندگی دے اندر سانو میسر آئے کہ نہ آئے، ہو سکتا ہے
اج دے روزے تو بعد اگلی سرگی بھی سانو کرنی نصیب ہوئے نہ ہوئے، ہو سکتا ہے اج دی افطاری کرنی بھی نصیب ہوئے نہ ہوئے۔ اللہ دے کر لو، اللہ دے کولو معافی منگ لو، اللہ دے سامنے گڑ گڑا لو، اللہ دے سامنے رو لو، اللہ دے سامنے معاف کرنے واسطے تیار بیٹھے نے۔ اللہ نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ انہ هو الغفور الرحیم۔ اللہ دی ذات او غفور رحیم ذات ہے جڑی تواڈے گناہاں نوں معاف کر دیندی ہے۔ اینے گناہ کر کے بندہ آئے اللہ انہوں بھی معاف کر دیندے نے۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر ایک بندہ آیا، نام دا دہیا کلبی رضی اللہ تعالی عنہ، اسلام قبول نہیں کیتا، اج مسلمان بنیا نہیں، گناہ ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی والسلام دے کول آیا، سونیا میں سنیا ہے تہاڈا رب ایسا رحیم تے کریم ہے، جے وہ بندہ بندہ کوئی گناہ کر کے او دے دربار اندر آ جائے تے اللہ اونوں معاف کر دیندے نے۔ سونیا میں بھی آیا ہاں، کیا میرا گناہ بھی معاف ہو جائے گا؟ آقا صلی والسلام فرماتے نے یار دہیا اللہ تیرا گناہ بھی معاف کر دیں گے۔ تے دہیا کلبی آندے نے سونیا میرا گناہ بہت بڑا ہے، میرا گناہ بہت بڑا ہے۔ آقا صلی والسلام فرماتے نے دہیا کیا تیرا گناہ زمین جتنا بڑا ہے؟ حضرت دہیا آندے نے اللہ دے پاک پیغمبر زمین نالوں بھی بڑا میں گناہ کر بیٹھا ہاں۔ آقا فرماتے نے تیرا گناہ آسمان جتنا ہے؟ فرمایا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی میرا گناہ آسمان دیاں بلندیاں نالوں بھی زیادہ بڑا ہے۔ آقا فرماتے نے دہیا کیا تیرا گناہ رب دے عرش نالوں بڑا ہے؟ حضرت دہیا کلبی آندے نے سونیا اے دے نالوں بھی بڑا گناہ کر بیٹھا ہاں۔ میرے آقا فرماتے نے دہیا اپنا گناہ بیان کر۔ حضرت دہیا کلبی اپنا گناہ بیان کر دے نے سونیا میرا گناہ اے وے اللہ نے مینوں زندگی دے اندر ایک معصوم جی کلی عطا فرمائی سی، اللہ نے مینوں ایک بیٹی دا باپ بنایا سی۔ سونیا میری بیٹی چلن پھرن دے قابل ہوئی ہے، 2-4 سال دی ننھی جی بیٹی میری ہوئی ہے۔ سونیا خاندان دا پت میرے تے سوار ہو گیا۔ سونیا گھر اندر جانا لوگ تانے مارتے نے بیٹی دا باپ آ گیا۔ سونیا محلے اندر جانا لوگ تانے مارتے نے بیٹی دا باپ آ گیا۔ سونیا قبیلے اندر جانا قبیلے والے بھی تانے مارتے نے بیٹی دا باپ آ رہا ہے۔ سونیا تنگ آ کے خاندان دا پت جڑا ہے اپنے سر تے سوار کر لیا ہے۔ میں اپنی بیٹی نو اپنے ہتھاں دے نال گڑا کٹ کے زمین دے اندر زندہ درگور کر آیا ہاں۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نالے دہیا کلبی دا اے گناہ سنتے نے تے آقا صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے، اکھاں دے اندروں نبوت والیاں اکھاں دے اندروں آنسو ٹھرنے شروع ہو جاندے نے۔ میرے آقا فرماندے نے یار دہیا گناہ تے بہت بڑا کر کے آیا ہے، دہیا باقی اللہ نہیں تیرا گناہ دے آسمان نالوں بھی زیادہ بڑا ہے، لیکن دہیا یار تو مایوس نہ ہو، جس دربار میں تم آ گیا ہے اس دربار اندر انہاں گناہاں دیاں بھی معافیاں موجود نے۔ ساڈے اندروں اللہ دی رحمت نال ایسا گناہ ساڈے وچ کوئی نہیں۔ ساڈے معاشرے دے اندر اللہ کریم کے اس دور دے اندر بھی ایسے بے وقوف قسم دے لوگ موجود نے جڑے بیٹیاں دے نال ایسا سلوک کرتے نے، انہاں دے نال ایسا رویہ اختیار کرتے نے۔ خبراں دے اندر آئے دن تسی سنتے رہتے ہو کہ فلاں جگہ تے کسی نے اپنی بیٹی نو قتل کر دیتا، نعوذ باللہ، کسی نے اپنی بیٹی دے نال بدکاری کر کے تے اونوں قتل کر دیتا۔ ایسے طریقے اجے بھی موجود نے، لیکن ساڈے اندر الحمدللہ ایسے لوگ موجود نہیں۔ یہو جے گناہ کرنے والے نا ساڈے معاشرے دے اندر تھوڑے جے لوگ نے، تے سانوں چاہیے ہے کہ اللہ ایسے ایسے بڑے گناہگار لوگوں کو معاف کر دیندے نے، ساڈیاں تے غلطیاں بہت چھوٹیاں چھوٹیاں نے۔ سانوں چاہیے کہ اپنے گناہاں دی معافی منگیے، اللہ دے سامنے روئیے، التجا کریے، گڑ گڑائیے، اللہ دے کولوں معافیاں منگیے۔ اللہ سانوں اس رمضان المبارک کے مقدس مہینے دے اندر معافی عطا فرما دے، اللہ ساری توبہ قبول کر کے ساری جنت دا ذریعہ بنا دے۔ اللہ تبارک و تعالی
سانو معاف کرنے واسطے تیار نے. اللہ تبارک و تعالیٰ نے تے اس بندے کو معاف کر دیتا ہے. آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی مسجد کے اندر تشریف فرما بعد نوجوان جوانی دے عالم اندر ساڑھے نوجوان دے اللہ ہی حافظ ہے, غلطی دا پتہ نہیں, گناہ دا پتہ نہیں, تے جے ہو گیا ہے پھر توبہ کرن دا پتہ نہیں, معافی منگن دا پتہ نہیں. اور شیطان سانو ہرا شیریاں دیندا ہے, کوئی گل نہیں, ہالے جوان ہے, کوئی بات نہیں, بڈھا ہوئے گا, چٹے وال ہون گے, ہاتھ سوٹی پھڑے گا, وہ پھر توبہ بھی کر لیں گے. نا بھئی, در جوانی توبہ کردن شیوائے پیغمبری, در جوانی توبہ کردن شیوائے پیغمبری, وقت پیری درکے ظالم میشمت پرہیزگار. اوے بڑھیا ہو کے توبہ کیتی تے کی اگرچہ اللہ نے قبول کر لینی ہے. اوے جوانی دی توبہ پیغمبراں دا شیوائے, جوانی دے اندر توبہ کر, پتہ چلے زندگی دے اندر نوجوان کوئی زندگی گزار رہا ہے. اور جناب بڑھاپے دے اندر آگے وہ بھیڑیا بھی کہندا ہے کہ میں ہن شکار نہیں کرنا. جدوں شکار کرن دی طاقت نہیں رہندی اودوں کہندا ہے میں شکار نہیں کرنا. دس ہون تیرا شکار تو انکار کس کم دا, ہون کہنا کہ معصوم جانوراں تے میں حملہ نہیں کرنا, ہن حملہ کرن دی طاقت نہیں, زنا کرن دی طاقت نہیں تے زنا چھڑ دیتا ہے, چوری کرن دی طاقت نہیں تے چوری چھڑ دیتی, ڈاکہ مارن دی طاقت نہیں رہی تے ڈاکہ چھڑ دیتا. در جوانی توبہ کردن شیوائے پیغمبری, وقت پیری گر کے ظالم می شمت پرہیزگار. ہو جوانی دے اندر توبہ کرو, نوجوانوں اللہ دے سامنے آ کے گڑ گڑایا کرو, رویا کرو, اللہ دے سامنے آ کے اپنے گناہاں دی معافی منگیا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ گناہ کر کے اللہ دے دربار اندر آندا ہے نا, معافی منگتا ہے تے اونوں آ کے کہندا ہے اللہ تو میرا رب ہے, تو میرا خالق ہے, اللہ غلطی ہو گئی ہے معاف کر دے. اللہ فرماتے نے جا معاف کیتا, پھر باہر گیا گناہ کر لیا, غلطی ہو گئی, نافرمانی ہو گئی, اللہ فرماتے کوئی پھر آ جاتا ہے اللہ غلطی پھر ہو گئی ہے, گناہ ہو گیا ہے, نافرمانی ہو گئی ہے, معاف کر دے. اللہ تبارک و تعالیٰ پھر اس بندے کو معاف کر دیتے ہیں. اس کر کے غلطیاں کر کے گناہ کر کے انہاں دے اوپر مصر نہیں ہو جانا کہ غلطی در غلطی گناہ در گناہ, کوئی گناہ کر کے انہاں نوں بخشا بھی لیا کرو, انہاں دی توبہ بھی کر لیا کرو. والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا. غلطی کر کے اڑتے نہیں, غلطی کر کے اپنے گناہ سے مصر نہیں ہو جاندے, آڑ نہیں جاندے, بلکہ اللہ دے سامنے گڑ گڑا کے توبہ کر کے اللہ دے کولوں اپنے گناہاں دی معافی منگ لیندے ہیں. او چلیو اللہ نے سانوں موقع دیتا جی, اللہ نے رمضان دیاں مقدس گھڑیاں عطا کیتیاں جے, تے پھر مہینہ بھی ایسا, تے پھر عشرہ بھی ایسا, تے پھر آن والی الحمدللہ کل والی رات بھی ایسی, کل جڑی گزر گئی ہے وہ بھی ایسی. اللہ تبارک و تعالیٰ دے کولوں معافی منگ لو. پھر لیلۃ القدر دی فضیلت اپنی جگہ تے موجود ہے کہ اس رات دے اندر اگر اللہ دے کولوں گڑ گڑا کے معافی منگیے, حالے 2 راتاں باقی نے لیلۃ القدر دیاں, پتہ نہیں کیڑی انہاں دے اندر لیلۃ القدر ہو جانی ہے, 27ویں دی ہو جائے یا 29ویں دی ہو جائے, تے لیلۃ القدر دا موقع اج موجود ہے, مہینہ بھی موجود ہے تے موقع بھی موجود ہے. آؤ اللہ دے کولوں سامنے سارے گڑ گڑا کے روئیے, دعا کریے, التجا کریے, اللہ دے سامنے اپنے گناہاں نوں رکھ کے معافیاں منگیے. اللہ تبارک و تعالی میرے سمیت سارے سارے دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر. اللہ جتنے بھی آئے نے انہاں دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر دے. اللہ نیکیاں دے اندر تبدیل کر کے جنت دا وارث بنا دے. اللہ اسی سارے اس بات دا توبہ کرنے ہیں کہ اللہ انشاءاللہ آئندہ زندگی دے اندر کوئی ایسا گناہ جڑا ساڈی زندگی دے اندر موجود سی اسی وہ گناہ آئندہ نہیں کریں گے. اللہ دے سامنے گڑ گڑا کے رو کے توبہ کر رہی ہے. اللہ سارے سارے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے. واہ دعوانا الحمدللہ رب العالمین. اے 4 دن کوڑی دنیا
धोखा ना खावी तू किथों तू आया लम्मी सोच दौड़ावी तू आके इत्थे एवें भुल ना जावी तू जिंदगी हमेशा रहनी नहीं वो वक़्त करीब आए झूठ ना जान तू किथे निसाथी तेरे मार ध्यान तू मरिया नू वेख जाके कब्रस्तान नू अज पैनी निमाणे थाओ थाई जान वाला में लेंदी पेश नहीं जामदी जबान थथलावे सिद्धी गल नहीं आमदी बदल गई अख विचों चिट्टी दिश आमदी जिंदगी उम्मीद कोई नहीं अखा ने ताड़ी लाई ते हुइयां हैरान ने चेहरे ते जर्दी बरती हाल वैरान ने मौत ने सहनत मारी